الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمامی دوست احباب محبت کے ساتھ درود و سلام پڑھیں۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا رحمتا للعالمین۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا خاتم النبیین۔ الصلاة والسلام علیکہ یا رحمتا للعالمین وعلی آلکہ واصحابکہ یا شمس الدہا وبدر الدجا۔ سب بولیاں تو سونی بولی حضور دی، سب بولیاں تو سونی بولی حضور دی، حورا تو ود کے سونی گولی حضور دی۔ سارے بولو سب بولیاں تو سونی بولی حضور دی، عرش بری تو برسات نور دی، ہاں دی روزہ پاک تے برسات نور دی، سب بولیاں تو سونی بولی حضور دی، پیان تم تیریا سارے جہان تے، میرے خواجہ دی پیان تم سارے جہان تے، میرے بابا جی پیان تم تیریا سارے جہان تے، کر دی سایہ رحمتیں دا کملی حضور دی،
کر دی سایہ پیان تم تیریا سارے جہان تے حضور غلام دستگیر جی پیان تم تیریا سارے جہان تے حضور خورشید نقش بند پیان تم تیریا سارے جہان تے کر دی سایہ رحمت دار کملی حضور دی کر دی سایہ رحمت دار کملی حضور دی سب گولیاں تو سونی بولی حضور دی میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وسلم دی رحمت دا چھایا کنا ہوتے ہندائی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آخدے نہیں تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ جس وقت یمن دا قاضی بنا کے بھیجے ہو میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلام نو روانہ کرن واسطے جدوں الوداع کرن واسطے اپنے غلام نو رخصت کرن لگ گئی حضرت معاذ بن جبل سواری دے اتے چلوا کرنے میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلام نو الوداع پہ کر دینے کر دیا میرے تے تیرے آقا لجپال نے فرمایا لعلک ان تمر بمسجدی وقبری میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے معاذ بن جبل جدوں تو واپس آنا ہے تیرا گزر ساڈی قبر دے کھولوں دی آنا ہے جدوں حضرت معاذ بن جبل نے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ سماعت فرمائے نے غلام دی آنکھاں دے وچوں آنسو آ گئے جشعن لفواق رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت معاذ بن جبل رو گئے میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا چہرہ مبارک مدینہ شریف بل کر لیا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ دے دل دے اندر خیال آیا اساں تے کلمہ پڑھے آئی اس چمکتے نورانی چہرے نو تکن واسطے اسی تے نماز بھی پڑھنے ہوں ساڈیاں نظراں چہرہ مصطفیٰ تے ٹکیاں ہوندیاں نہیں حضور فرماندے نے معاذ بن جبل جدوں واپس آویں گا تیرا گزر ساڈی قبر دے پھولوں دی ہوے گا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی آپ نے جدو اپنی محبت کا اظہار کیتا میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وسلم نے جواب حضرت معاذ بن جبل نو دیتا لیکن قیامت تک آنے والے اپنے انہاں غلاماں دا بھی بڑا فرمایا جڑے حضور دیاں اداواں نال پیار کرن والے نے جڑے حضور دیاں سنتاں نو اپنان والے نے میرے تے تیرے آقا لجپال نے فرمایا اے معاذ بن جبل پریشان کیوں ہونا ہے تو سوچنا ہے میں یمن دے اندر میرا محبوب مدینے دے اندر اتنی لمبی جدائی ہے اتنی لمبی دوری ہے میرے آقا نے فرمایا ان اولا بالمتقون من كانوا حيث كان لفظ من دے ہے سموم تے دلالت کر دائی میرے تے تیرے آقا لجپال نے فرمایا اے معاذ بن جبل پریشان کیوں ہونا ہے جیڑا جیڑا تقوی دا دامن اختیار کر لگے ہووے میرا غلام کائنات دے کسے کونے وچ بھی بیٹھا ہووے حسنین دے نانے دی رحمت دے نال ہوندی ہے حسنین دے نانے دی رحمت نال ہوندی ہے میرے تے تیرے آقا لجپال صلی اللہ علیہ وسلم دیاں رحمتاں جنت
نال ہو جاون او حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ دی ہستی ہوگی یا حضور میاں غلام دستگیر رحمت اللہ تعالی علیہ دی شخصیت ہوگی جدو مدینے والا کرم فرماندا ہے پھر انہاں دی زبان وچوں جو جملہ نکل جاندا ہے رب انہوں قبول فرما لیندا جملہ نکل جاندا رب انہوں بولو رب انہوں ان اول الناس بالمتقون من کانوا حزقان حضور فرماندے نے تقوی دا دامن نہ چھڈے این نہیں گاجی کے بولو ذرا سبحان اللہ اسا تے جناب لب بنیا نا کہ کرامت ولی دی کرامت کوئی ہوئے ولی کاندھ نو آکے ٹور پائے تے کاندھ ٹور پاوے اسی آکھے جناب ولی دی کرامت ہے کسی دی ہٹی بند کرا کے تے مرید دی چلا دوے اسی نے جناب ولی دی کرامت ہے کہ رشتہ ٹوٹتا ہوئے تے ولی جوڑ دوے میں کیا ولی دی کرامت ہے لیکن ولایت دا معیار نہیں ولایت دا معیار پوچھنا ہی تے پیراں دے پیر حضور غوث الورا رحمت اللہ تعالی علیہ دے کولو پوچھ آپ فرماندے نے کرامت الولی کی استقامت فعلہ علی قانون قول النبی فرمایا ولی دی کرامت ویکھنی ہوے شیر دیاں پیراں تو لے کے پیراں دے نوم تک چاتی پا سارا دا سارا شریعت مصطفیٰ وچ تلے آیا نظر آوے تے ولی دی سب تو بڑی کرامت ہے میں کیا آؤ نہ بیلیاں نے پوچھ جنہ حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ آپ کی زندگی نو تکے آئے حضور غلام دستگیر رحمت اللہ تعالی علیہ دی زندگی نو تکے آئے اور جنہ دی ہر ادا جنہ دا ہر عمل شریعت مصطفیٰ دے مطابق نظر آندا ہے ہر ادا شریعت مصطفیٰ دے حضور نے کی فرمایا جن نے تقوی دا دامن اختیار کیتا اسی ہو دے بولو اسی ہو دے تو جیدے نال حضور ہومن این نہیں گاج کے بولو تو پھر کرم نوازی پتہ کی ہندی ہے لمبی چوڑی کوئی دوری تے جان دی لوڑ کوئی نہیں آج جھانکیاں دی دھرتی ہے گاج کے بول ذرا سبحان اللہ محبت نہ بول ذرا سبحان اللہ شینے دا ٹیل آکے آخ ذرا سبحان اللہ حضور غلام دستگیر درستیان والے ہو گاج کے بولو ذرا سبحان اللہ ساڑھا جس بابے نال پیار ہے اور ساڑھے بابے کنیاں شانہ آلے نے اینج نہیں گاج کے محبت نہ بول ذرا سبحان اللہ سرزمین ہے بندے دا نا ہے حاجی اشرف پیار نہ لاکھو سبحان اللہ آندھا کام اٹک گیا تے بڑا پریشان حال کوئی نہیں نکلدا شام کیوں ٹریا ماں کی نیت لے کے کوٹلہ شریف جانا ہے تے حضور میاں غلام دستگیر دی بارگاہ وچ جانا ہے جس وقت بابا یاد آئی میں ٹردہ کوٹلے دی سرزمین تے پہنچے آؤں حضور میاں غلام دستگیر رحمت اللہ تعالی علیہ آپ دی نظر پئی میرے آقا لجپال صلی اللہ علیہ وسلم دی رحمت دا کمال کی توجہ کر میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ بابا جی دے سامنے آیا آخدہ بابا جی نے منو تکیا ہجے میں بابا جی دے نیڑے نہیں گیا بابا جی آدھے نے محمد اشرف وہ پریشان کیوں نہیں وہ آیا کہ حضور خواجہ خواجگان بابا جی میاں میر الدین دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کر لے وہ تو تے جدوں ارادہ لے کے اپنا پنڈ چھڑیا ہے اساں تے تیرا کم ادوں ہی کر چھڑیا ادو ہی کر چھڑیا ہے کہنا جی میں حاضری دیتی حاضری دے کے گھر پہنچیا تے گھر والے آندے جی تساں تے جے سٹاف نہیں کراس کیتا سی تے کم تے پہلے ہی ہو گیا سی کم کدی شان ہے حضور میاں غلام دستگیر رحمت اللہ تعالی علیہ جدوں سارے دے سارے شریعت مصطفیٰ وچ ڈلے تے ساری زندگی مریداں نو اے نہیں آکھیا کہ تہاڈے زندگیاں میں ہی پڑھ لاں گا ہے نا اج کل جناب پیر آندے نے تہاڈے سدیاں بھی میں پڑھ لاں گا میں کہا فجر دا ویلا حضور غلام دستگیر مصلی ہوتے ظہر مصلی تھے عصر مغرب عشاء حتیٰ کہ تہجد دی نماز بھی آپ نے ادا فرمائیے اور کثرت کے نال حضور کی ذات تے درود و سلام پڑھیا تے دوزانو ادب دا درس دیتا ادب دا پیغام دیتا ہے حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ
جدوں حضور دی رحمت شامل حال ہوندی ہے نا تے میں عرض کر رہا سا پھر جو زبان چوں نکل جاندا ہے رب انہوں قبول فرما لیندا بولو ذرا گج کے سبحان اللہ آخری گل ہے گج کے آخو ذرا سبحان اللہ خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پابند اور روزانہ غسل کر کے تہجد دی نماز ادا کرنا ایسے ایسے موقع ایسے ایسے جگہ تے پہنچے جتھے پانی دی قلت لیکن اس دے باوجود فرمایا پہلے غسل تے پھر تہجد دی نماز ادا کرا ساڈے بابے آنے تے پھر جدوں رات دن اللہ دے محبوب دی یاد دے اندر گزارے نہیں تے میرے آقا لجپال صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کچھ اللہ دے بندے ہیں جنہیں کچھ میرے غلام ایسے نہیں جنہ دے کپڑے وال نہیں توجہ کرنی جنہ دا اٹھن بیٹھن دا انداز نہیں ویکھنے بلکہ خالق کائنات جل جلالہ نے انہاں نوں مقام تے شان دتی لو اقسم علی فرمایا جدوں انہاں دی زبان وچوں کوئی جملہ نکل جاوے او کوئی قسم اٹھا لیون کوئی گل اپنی زبان وچوں کر دیون خالق کائنات جل جلالہ انہاں دے منہ وچوں نکلے ہوئے الفاظاں نوں سچ کر دیندا ہے جویں کہندے نے رب میں فیصلہ کر دیندا ہے او حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ زمانہ جاندا بابا جی دی زبان وچوں جیڑا جملہ نکلیا ہے خالق کائنات جل جلالہ نے انہوں پورا کر دیتا ہے آپ فروخ آبادی دردی بابا صوفی گلدار آپ آخر صوبہ دا ویلا ہے حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ آپ جدوں بھی اس سرزمین میں لاندے نہیں آ کے میرے گھر کے اندر آرام کر دینی صبح اٹھ کے آندے نے صوفی گلدار پانی دا انتظام کر کیونکہ پہلے اساں غسل کرنا ہے پھر اساں تہجد دی نماز ادا کرنی ہے بابا جی صوفی گلدار اج بھی حیات زندہ ہے آخر بابا جی دی بارگاہ دے اندر میری زوجہ آ گئی آ کے آندی ہے حضور دعا منگو اللہ تعالیٰ مینوں بیٹی عطا کر دے کیونکہ اللہ وحدہ لا شریک نے پہلے بیٹے دیاں نعمتاں تو نوازیا ہے صوفی گلدار آخدا ہے میری بیوی آخری ہے بابا جی دعا منگو اللہ نے امید لائی ہے اللہ تعالیٰ بیٹی عطا کرے بابا جی صوفی گلدار آخدا ہے میں کیا حضور مینوں بیٹا چاہیدا ہے آخدے نے میں بیٹے واسطے آخنا ماں میری بیوی بیٹی واسطے آخری ہے حضور خورشید نقشبند رحمت اللہ تعالی علیہ آپ کی عظمت شان تو قربان جاواں حضور خورشید نقشبند نال پیار کرن والے ہو حضور خورشید نقشبند نال محبت کرن والے ہو تیرے تے میرے بابے دی شان دا عالم کی ہے آپ نے فرمایا دھی دے سر تے بھی ہاتھ رکھیا تے رب کے فرمایا جا رب بلا فرما دے گا صوفی گلزار نے بھی فرمایا جا رب بلا فرما دے گا بابا جی صوفی گلزار آخدائی بابا جی دی زبان میں چوکل نکلی ہے کیونکہ میں رکھ کے بھی بڑیاں کھلا محسوس کر چکے آساں میں اپنی بیوی نو آخنا ماں خالق کائنات جل جلالہ نے سانو بیٹی دی نعمت بھی دینی ہے سانو بیٹے دی نعمت بھی عطا کرنی ہے آخدا جدوں وقت قریب آیا اچانک جدوں مینوں خوشخبری ملی آواز آندی ہے رب دھی بھی دیتی ہے رب پتر بھی عطا فرمایا سبحان لو اقسم علی اللہ لا برا جو منہ کٹ دینا تے رب انہوں رد تے جڑے اپنے منہ وچوں جو الفاظ بولدا رب رد نہیں کردا تے اج جنہاں دا ذکر کرن واسطے اسی بیٹھے ہیں جنہ دا تذکرہ کر دے پہ ہیں سوچو بابا جی ساڑھے تے راضی کنہ ہوندے ہونگے تے انہاں دے صدقے نہ رب ساڑھے تے کنہ کو کرم فرماتا ہوئے گا دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سارے نو ہستان عالیہ کوٹلہ شریف دے نال والے ہاں محبت کر دے رہن دی توفیق عطا فرمائے اور انہاں بزرگاں دی سیرت تے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا